السلام علیکم ناظرین، میں ہوں سجاد جانی، تسی دیکھ رہے ہیں سجاد جانی آفیشل۔ ناظرین، جیسے جیسے، جداں جداں، جوں جوں، جیویں جیویں ایہہ کرونا لمبا ہوئی جا رہیا، تیویں تیویں، اوداں اوداں، ویسے ویسے، تیسے کیسے، ایسے بیسے۔ کیا بات، واہ، کیا بات۔ Thank you, thank you. واہ واہ۔ ویسے ویسے ناظرین، مینوں نحشی پیندی جا رہی۔ آہا۔ واہ۔ اچھا ہے۔ میرے تے غنودگی چھائی جا رہی ہے۔ واہ، کیا تخیل۔ میرے دشمن تو میری دوستی کو ترسے ہوئی جا رہیا میرے نال۔ واہ، واہ، واہ۔ اور میرے محبوب۔ قیامت ہو گئی۔ واہ۔ ایہہ وی تھوڑا جیہا مسئلہ بن گیا۔ دل تیرا دھڑکن میری۔ واہ واہ۔ ہاں، ایہہ وی بن رہیا۔ اور میرے محبوب میرے۔ نہیں، اوہ میرے نہیں۔ اچھا، تیرے؟ ایہہ غلط ہو گیا۔ اوکے۔ اور ناظرین، میرے یار نے بنھ لئے سہرے۔ واہ واہ، کیا بات۔ کیا بات۔ اور ناظرین، ایہہ سی بکواس ایہناں دی۔ اصل گل ایہہ ہے کہ میرے نصیب میں ہے دوست تیرا پیار ہے کہ نہیں۔ آہا۔ ایہہ وی بکواس سی میری۔ کیا بات۔ واہ واہ۔ کیا بات۔ ناظرین، میرے تے اک عجیب چھائی جا رہی ہے۔ ہائے۔ اوئے ہوئے۔ چھائی جا رہی ہے، میرے تے نا خماری چڑھی جا رہی ہے، میری صحت وڑی جا رہی ہے۔ اوہو۔ میری سدھا کہو کہ لتھی چڑھی دا نہیں۔ ہاں۔ کیا بات۔ ہر مطلب جیہڑی کوئی گل آ، اوہ پھڑی جا رہی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ساڈے چ۔ ایدھر سکن ساری سڑی جا رہی ہے۔ ہاں۔ تے ہر گھر چ پکی کڑھی جا رہی ہے۔ ہاں، اور میری اکھ لڑی جا رہی ہے۔ کیا بات۔ ہاں، ہاں۔ ناظرین، طبیعت بہت عجیب جیہی ہوئی آ، تاں کیونکہ تسی وی گھراں چ بیٹھے آ، اج جگت بازی کردے آں۔ کافی دیر ہو گئی جگت بازی نہیں ہوئی، اسی ہور کم کردے آں۔ میں حساب لایا جگت بازی تسی بہت پسند کردے۔ پہلی جگت مارن گے جناب سونی بھائی، گوگا بھائی، مٹھا بھائی تے حسنین بھائی، ایہہ پہلی جگت مارن گے۔ چلو جی۔ استاد جی، میں جگت نہیں مار سکدا، میں جگت بازی چھڈ تی، میں کبوتر بازی شروع کر لئی۔ چلو، یعنی بازی اگے لازمی۔ بازی ایہنے لاؤنی سی جی۔ ٹھیک ہے۔ بالکل۔ اچھا، سب توں پہلی جگت دا میں آغاز کردا۔ مٹھا بھائی، تہاڈا منہ انج آ جیویں ایہہ نا، اوہ نہیں ہوندا۔ اوہی۔ اچھا، اوہدا ہی۔ اوئے ہوئے ہوئے۔ استاد جی بہت اچھے۔ کیا بات۔ ہن اینی گل سن کے ہن مرنا ہی بندا۔ استاد جی، ہن میں کچیا ہو گیا، میں سارا شو کداں کراں گا؟ اچھا، ایدھر کے نا قسمے بساں دے ڈرائیور ہوندے آ، سچی ایہہ میں کوئی مذاق نہیں کر رہیا، جینوئن بساں دے ڈرائیور ہوندے سی تے چوپڑیا تیل تے مطلب کانڈی جیہے تے اوہ جنہاں دی آواز وی ایداں دی، "چل اوئے۔" اوئے۔ اوہ اچھا، اوہ استاد نیں نا، اوہ جیہڑے ڈرائیور ہوندے نا بساں دے، ناظرین، تسی کدی غور کرنا، کدی تسی اوہنوں لمی چوڑی گل کردے نہیں ویکھو گے، بھاویں تسی 18 گھنٹے دا سفر کر لو، ڈرائیور نوں تسی کدی کوئی لمی لائن نہیں بولدے ویکھو گے، کنڈکٹر ہی بولے گا۔ ڈرائیور دا اینا ہی کم آ اشارہ دینا، "چل۔" اوہ کہندا، "جی جی استاد جی، جان دیو۔" اوہ تے چل کہنا یا اوئے، اوہنے یا اوہ سگرٹ پی جا رہیا، ہور اوہنے کچھ نہیں کہنا ہوندا۔ اوہ ایداں دے ڈرائیور ہوندے قسمے بساں دے۔ چھوٹی چھوٹی گل۔ ہاں، چھوٹی چھوٹی۔ کنڈکٹر اوہدے اشارے کنارے سمجھدا۔ سمجھدا، سارے سمجھدا۔ لو جی، بس the driver سی تے پائلٹ بن گیا۔ تے پہلے دن فلائٹ چ بہندیاں تے نصرت دی قوالی لا تی جہاز چ۔ آہو۔ اچھا، اینا لمیاں جگتاں استاد جی، سدھا ہی بندہ کہوے پئی اوئے بیٹے بڑا اے جیویں راشن دی لائن چ پیر مدھیا ہوندا۔ ہاں، صحیح۔ لے، اللہ دی سپرد۔ اوئے توں انج آ، اکو بندے دی لائن ہوندی اے۔ آہا۔ گوگا بھائی وی اس طرح وا، اکو دندے والا کنگا ہوندا۔ ہاں، صحیح گل۔ گوگا بھائی ایداں، اک اٹ دی کندھ ہوندی۔ سونی بھائی ددھ لین گئے، اتھوں جا کے، "یار درجن ددھ دے دے، دس۔" او ڈبے پے ہی لین گیا سی، کی ہو گیا؟ پوری گل تے سن لو۔ استاد جی، آ مٹھے دی سن لو، ہسپتال چلا گیا۔ اوہ ڈاکٹر کرونا دی وردی پا کے پھرن تے گھر فون کرتا۔ کہندا، "مبارک ہووے، میں چن تے پہنچ گیا۔" او فٹ۔ لے، لے۔ اوئے آہو۔ بھئی گوگا وی چن تے گیا تے جیہڑی مائی اوتھے چرخہ نہیں کت رہی، اوہنوں کہندا، "فون کرائیو، میں گھر دسنا میں پہنچ گیا۔" ہاں۔ اچھا، ڈاکٹر سی، میٹنگ ہو رہی، کہندا، "یار، کرونا کداں مارنا وا؟" تے آپ کھڑا ہو کے کہندا، "مینارِ پاکستان توں دھکا دے دیو۔" مر جو۔ ایہہ وی ڈاکٹر سی، اک بندہ آ کے کہندا، "یار، کرونا کداں مارنا؟" کہندا، "جداں میں چولاں ماردا۔" یار مٹھا، ہیں؟ یار، ایہہ تے کمال کر گیا۔ کمال کر گیا۔ لو جی، بس چلاؤندا سی تے پائلٹ سی۔ پائلٹ بن گیا۔ تے پائلٹ بن گیا تے پہلے ہی شیشے تے لکھا تا، "جہاز دے ماں کی دعا جنت کی ہوا۔" جہاز دے شیشے تے لکھایا۔ سونی بھائی وی ڈرائیور سی تے جہاز دے پائلٹ لگ گئے۔ تے پہلے دن ہی جہاز کداں چلاؤن ڈیا، ہلکی جیہی کونی باہر رکھ کے۔ اچھا، ایئر ہوسٹس نوں وی اپنی بولی تے لایا تے اوہ چنگی پڑھی لکھی، اوہنوں کہیا بلو۔ تے اوہ وی اوداں دی ہوئی، کہندی، "ہاں جی استاد جی۔" اچھا، مٹھے نوں ایئر ہوسٹس وی کہہ رہی، "ہاں جی استاد جی۔" کوئی چنگی بھلی پڑھی لکھی نوں اپنے تے لا لیا۔ جہاز خراب ہو گیا تے کہندی، "استاد جی، کی کرنا؟" کہندا، "رک، میں نیک نوں فون کر کے پچھدا۔" سوہنی بھائی وی ڈرائیور سی کہ پائلٹ لگ گئے تے ایئر ہوسٹس نوں کہن ڈیا، "باقی راہ چوں بھالیے، ہن توریے۔" اچھا استاد جی، سوہنی نوں کسے نے پچھیا بئی کرونا توں کداں بچ سکدے آں؟ کہندا، "پچھلے کمرے دا بلب بند کر دیو۔" اوہنوں کیہڑا دیکھدا؟ ایہنوں کسے نے پچھیا کرونا توں کداں بچ سکدے آں؟ کہندا، "ادھا کلو جلیبیاں لیا کے مینوں کھوا دے۔" اچھا، ڈرائیور سی تے پائلٹ لگ گیا۔ واہ۔ کیا بات۔ تے پچھے اوہدے لکھایا، کی؟ "جلنے والے خدا تجھے بھی دے۔" جہاز دے پچھے۔ بھائی گوگے نے وی لکھایا، "سواری لبھے نہ لبھے، سپیڈ 190۔" جہاز تے۔ اچھا، سوہنی بھائی ڈرائیور سی کہ پائلٹ لگ گئے، اتوں وردی وُردی پا کے تھلوں کواٹی چپل پائی۔ اچھا، ایئر ہوسٹس نوں کہہ رہیا، کہندا، "دبئی رکنا، اوتھوں مٹھے پان لینے آ۔" بھائی گوگا وچ آوازاں لا رہیا، "شارجہ والے بارش چ آئیو بھائی۔" نہیں، نہیں، پان کھا رہیا تے رستے چ دبئی اتر کے تے اودوں ایئر ہوسٹس نوں کہہ رہیا، اوہنوں کہیا، "جھورے دے پان لا دے چار۔" استاد جی، حکومت نا میسج ویچ کے تے 12-12 ہزار روپیہ دے رہی اے۔ آہو۔ تے مٹھے نے اوہناں کولوں چھتر کھا لئے۔ کیوں؟ معشوق the message وکھائی جائے اوہناں نوں۔ کہ اوہنے وی 12 اوہناں نے بھیجے۔ نمبر نوٹ کیتا تے اوہناں نے ایہنوں 12,000 دے دتے۔ اچھا۔ سوہنی بھائی وی ڈرائیور سی تے پائلٹ لگ گئے تے ایئر ہوسٹس نوں کہن ڈئے، "کھڑی کوئی نہ ہووے، ٹاپے تے بٹھا لئیں۔" بھائی سوہنیے، اینا لالچی ڈرائیور سی تے پائلٹ لگ گیا، اینیاں سواریاں بہا لئیاں، جہاز وی ایں اڈ رہیا پچھوں ایویں ای۔ نہیں، نہیں، ایئر ہوسٹس نوں کہندا، "اگوں سواریاں پچھے لے کے جا، جہاز دابو ہو گیا ای۔" اچھا، بس ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے ہتھ چ اٹے پائے آ، دو فروزے پائے آ۔ او توں پائلٹ، توں وی سندھی صافا موڈھے تے۔ فروزے پائے کہ جہاز سیون لے کے چلن۔ سندھی ٹوپی پائی۔ اچھا، ایہہ وی پہلے ڈرائیور سی کہ پائلٹ لگ گئے تے سیٹ تے بہن لگے کپڑا ماریا۔ صافا موڈھے تے پایا پورا۔ آہو۔ اچھا جی، ڈرائیور سی، پائلٹ لگ گیا تے اک سواری نے دبئی اترنا سی، اوہنوں کہنا، "گیٹ چ ہو، گیٹ چ ہو۔" بھائی گوگا وی ڈرائیور سی تے پائلٹ لگ گیا، اتے کتے جہاز خراب ہو گیا تے وچ ای کرایہ واپس کر رہے۔ اجے میں بس لگا۔ اچھا، ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے جہاز دے اگے جتی لمکائی بچے دی، نظر نہ لگے۔ جہاز دے اگے بنھی جتی چھوٹی بچے۔ استاد جی، مٹھا خسرا سی تے میڈیکل سٹور کھول لیا۔ اچھا۔ تے اتے نام کی لکھیا؟ ساہواں دی ہنیری میڈیکل سٹور۔ خسرا سی تے میڈیکل سٹور پا لیا۔ ہاں۔ اچھا، بس ڈرائیور سی تے پائلٹ لگ گئے تے اوہدے شیشے تے موتیے دے ہار ٹنگے۔ جہاز دے شیشے۔ جہاز۔ اچھا، خسرا سی تے میڈیکل سٹور کھولیا تے باقاعدہ بورڈ لکھیا، "یہاں املی بھی دستیاب ہے۔" اچھا سوہنی بھائی ڈرائیور سی، پائلٹ لگ گیا تے ہارن ای ہور لایا، "تڑی دینا، تڑی دینا، پا پا پا، تڑی دے۔" اچھا، بس ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے جا رہے تے اودھروں وی اک جہاز آ رہیا تے اوہنوں وچوں کری جا رہے اے۔ بس ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے ٹرن لگا تے شیشے اگے چلان رکھ تا۔ نہیں، جہاز سی تے جہاز ایتھوں لاہوروں اڈن لگا تے شیشے دے اگے اوہ وی ونگاں کر کے لا رہیا کہ لندن۔ وارڈن پولیس زندہ باد۔ اچھا، ایئر ہوسٹس نوں کہی جا رہیا، کہندا، "ذرا اگلے شیشے تے ٹاکی مار۔" اوہ ایئر نواں نواں پائلٹ لگا تے ایئر ہوسٹس نوں کہندا، "کچھ بچدا بُچدا وی ہے کہ نہیں؟" سوہنی بھائی وی ڈرائیور سی، پائلٹ لگ گیا تے ساریاں نوں کہن ڈیا، "ایتھے کھا پی لو، میں ہن حاجی دے ہوٹل تے روکنی بس۔" بس ڈرائیور تے پائلٹ لگ گیا تے ایئر ہوسٹس نوں کی کہہ رہیا؟ کہندا، "کسے کول 1000 دا ہیگا تے ہنے دس دے۔" کسے کول جے 1000 والا وا تے ہنے دس دیو، مڑ کے بھار نہ لبھے۔ آہو۔ مٹھا کہندا جی، دو سنگراں پورے ورلڈ چ مشہور ہوئیاں۔ کیہڑیاں؟ اک میڈونا تے اک کرونا۔ واہ واہ۔ اچھا، بس ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے ایئر ہوسٹس نوں کی کہی یار؟ کہندا، "دبئی رکیں، اوتھے آپاں ٹائر چینج کراؤنا وا۔" سٹپنی دتی پچھلے گیڑے دی۔ آ گوگا بھائی وی نا اپنے پیراں دے گیا، کہندا، "جی میرے اولاد نہیں ہوندی۔" اوہ کہندے، "کچھ چڑھا۔" تے اوتھے نک چڑھاؤن لگ گئے۔ ہن منہ چڑھا کے آ گئے۔ اچھا، ایہہ وی دربار تے گیا، کہندا، "بابا جی، میری مراد پوری ہوئی، میں دیگاں چڑھاؤں۔" تے اونا چر نوں حالات مندے آ گئے تے کہندا، "بابا جی، میں تاں کچھ نہیں چڑھا سکدا۔" کہندا، "جو دل کردا چڑھا دے۔" تے باہر تکل چڑھاؤن لگ گیا۔ بھائی گوگا وی ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے اوتھے ناں کی دس رہیا؟ استاد ٹیڈی۔ لے۔ استاد ٹیڈی۔ ہیں؟ خسرا سی تے قصائی سی، گاہک آیا، کہندا، "پٹھ دا گوشت ہیگا؟" کہندی، "تینوں ٹھمکا وڈھ کے کون دوے؟" بھائی گوگے نے وی PIA آلیاں کولوں کٹ کھا لئی۔ کیوں؟ افطاری کرن لئی اک پنڈ چ جہاز لا تا۔ آ بس ڈرائیور سی تے پائلٹ لگ گیا۔ جہاز چ بیٹھا تے اڑاؤن والا بٹن ای بھل گیا تے جہاز پنڈ چ واڑ تا۔ اڑاؤن والا بٹن۔ اڑاؤن والا کیہڑا؟ اوہ ہوا چ اڑاؤن والا۔ لے اڑاؤن۔ او مرے اڑاؤن والا۔ سوہنی بھائی دے نا ابو نے کہیا، "پت چکی تے دانے دے آ"، تے لڈو والے دانے دے آیا۔ بھائی گوگا وی نواں نواں پائلٹ لگا تے رشتے داراں نوں فون کر رہیا، کہندا ہن اپنی سواری ہو گئی آ، لاواں گے چکر۔ اچھا، مٹھا خسرا سی تے نائی سی۔ گاہک آیا، کہندا، "شیو کر لیندے او؟" کہندا، "ہاں، فنکشن ہووے تے کر لئی دی اے۔" یار، توں ایہنوں خسرے تے کیوں نا سر رکھیا؟ تینوں کی تکلیف آ؟ میں چاہندا ایہنوں بنا کے ہٹنا میں۔ تینوں تاں بندہ ایہہ وی نہیں کہہ سکدا خسرا سی۔ واہ واہ۔ پہلوں ای آ۔ نہیں، توں کداں دا لگے گا؟ ایداں دے ہوندے ای نہیں۔ ہاں۔ پہاڑی خسرے۔ ایداں دے ای ہوندے آ۔ بھائی گوگے نے ایئرپورٹ آلیاں کولوں کٹ کھا لئی۔ جہاز کسائیاں دے پھٹے دے اتے ای اڈائی جا رہیا۔ بھائی گوگا گھر بیٹھا، لائٹ بند ہوئی تے واپڈا والے نوں فون کر کے کہہ رہیا، "آہ گھنٹہ نہیں بل چ پاؤنا۔" اچھا، جہاز UK جا رہیا تے جہاز پہلے دبئی رکدا نا، دبئیوں فیر دوجی فلائٹ، تے دبئی نہیں رک رہیا تے سدھا ای اتوں جا رہیا۔ سواری نے کہیا سی اترنا سی، کہندا واپسی تے لاؤندے۔ بس یار۔ مڑ کے آؤندے۔ آہو۔ بس ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے اک مائی کول بیگ سی تے اوہنوں کہندا، "ماں جی، ایہدے 30 روپے علیحدہ لینے آ میں۔" آ گوگا بھائی وی خسرا سی، پائلٹ لگ گئے، اتوں وردی وردی پا کے تھلوں اڈی والی جتی پائی۔ اوہدے نال برین ٹھیک لگدی۔ اچھا، مٹھے دا بھرا کہندا، "یار، لاک ڈاؤن ہویا، کوئی کاروبار کیہڑا کریے؟" کہندا، "خالی قبراں دی کالونی نہ کٹ دئیے۔" خالی قبراں دی۔ آ گوگا بھائی وی خسرا سی تے پائلٹ لگ گئے تے ایئر ہوسٹس نوں پچھن ڈئے، "آ پچھلی سواری کنویں گانے تے لاہنی؟" کنویں گانے تے؟ کنویں گانے تے لاہنی۔ اچھا، بس ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے جہاز دیاں لائٹاں دے اتے لال جھنڈے بنھ تے۔ ایہہ وی ڈرائیور سی تے پائلٹ بن گئے تے ایئر ہوسٹس نوں کہن ڈئے آ، "ٹول پلازہ کڈی دور آ؟" اچھا، ایہہ وی نیو خان دے ڈرائیور سیگے، نیو خان دے، تے پائلٹ لگ گئے تے اس پورے جہاز نوں باہروں 8-10 رنگ کروا کے تے سلطان دی فوٹو لا تی۔ بھائی گوگا پہلے دن ای ایہنے پرواز کیتی تے جہاز تباہ ہو گیا۔ خوشی چ اٹھ کے پچھے مٹھیائی دین چلا گیا۔ واہ۔ جہاز دے نے پچھے لکھایا، "توں اڈ جا، ساڈی خیر۔" ہارن دو، رستہ لو۔ آہو۔ اچھا، بس ڈرائیور سی تے پائلٹ لگ گیا تے ایئر ہوسٹس نوں کہن ڈیا، "آ 50 کو روپے ٹوٹے دے، اگے ٹول پلازہ آ رہیا۔" سوہنی بھائی ڈرائیور سی تے پائلٹ لگ گئے تے جہاز دے پچھے لکھایا، "تیرا یار ڈیفالٹر تاں ہویا، کجھ بندے ڈیفالٹر ٹکرے گئے۔" بھائی گوگے۔ ایداں دے۔ جہاز دے پچھے لگ۔ آ بھائی گوگا وی ڈرائیور سی، پائلٹ بن گیا نا، تے کوئی بندہ کہندا کوئی فلم چلا تے اوہناں 1000 دی چلا تی۔ سوہنی بھائی ڈرائیور سی تے پائلٹ بن گئے۔ اک سواری کہندی، "میرا دل خراب ہو رہیا۔" کہندا، "ٹھہر جا، میں سائیڈ تے لاؤندا۔" اچھا، آہ کیہڑا ہوندا؟ ہاں۔ کیہڑا؟ بس سارا ڈرائیور والا دسنا۔ بس the driver سی تے جہاز چ بہہ گیا تے سب توں پہلے روپیہ 2000 پلیوں لا کے اوہدا ہینڈل بس والا لوایا جہاز دا، یعنی خلا چ انج جا رہیا۔ ڈرائیور سی، پائلٹ لگ گیا، جہاز اڈا کے تے اپنے گھر دے اتوں دی جان ڈیا تے تھلے کہن ڈیا، "مینوں 2 کو دن لگ جانے آ ہن۔" اچھا، ڈرائیور سی، پائلٹ بن گیا تے پہلے دن ای کھلا کڑتا پا کے، سر تے صافہ بنھ کے تے کن چ والی پائی۔ پیر چ کڑا۔ جہاز چلا رہیا۔ اچھا، بس the driver سی نا تے پائلٹ بن گیا تے جا رہیا، گرمی لگی تے شیشے کھول تے سائیڈ والے دو۔ اچھا، بس دبئی جہاز روکیا تے کہہ رہیا، "صرف 10 منٹ رکنا ایتھے۔" میں حساب ایہہ نہیں ہٹ رہے۔ میں حساب لایا کہ جدوں مینوں نعشی پئی ہوندی نا، اودوں ایہناں نوں وی پئی ہوندی اے۔ میں ایہناں دا حساب لایا، میں کہیا اج میں دیکھاں بھلا، پر نہیں۔ یعنی جدوں میں نعشی چ نا، نیند چ، ایہہ وی اوداں ای نیں۔ لہٰذا ناظرین، ہن دوبارہ فیر ملاقات، نالے اسیں سوچیا ناظرین کہ پروگرام ختم کر دئیے۔ کیا بات۔ بہت اچھا سوچیا۔ نہیں، بندا، بندا۔ اپنا بہت بہت خیال رکھنا تے کرونا توں بچ کے رہنا۔ بچ کے رہنا رے بابا، کرونا سے بچ کے رہنا۔ ہاں، اور اپنا تے اپنے فیملی دا، ارد گرد لوکاں دا بہت خیال رکھنا ناظرین۔ اللہ حافظ۔